میں یتیم ہو گئی ہوں. پھپھی اماں ویکھ میرا بابا سارے سجدے چ رکھیا سی تے ظالماں نے نماز بھی نہیں پوری ہون دتی. اماں میرے باپ دا سر لوکے نے تے نظر آندا پیا ہے. جدوں سیدہ زینب نے سنیا اکھاں وچوں آنسو آ گئے. فرمایا بیٹی تیرا بابا او عظیم انسان ہے, او مر نہیں سکدا, او زندہ ہے. تیرے بابا نو دکھ دیون والیاں دے ایمان تے ضمیر مردہ ہو گئے. او ویکھتے صحیح تیرا بابا تینوں کے نیزہ تے بھی قرآن پڑھدا نظر آ کہ حسین ابن علی نے کربلا میں یہ کیا ثابت رہے جاری جو نیزے پر تلاوت ہو تو رہے جاری جو نیزے پر تلاوت. دوستان عزیز, حسین کریم دا قصہ کو زیب داستان واسطے نہیں سنایا جاندہ. حسین ایک پیغام تے میسج دا نام ہے. حسین ایک کردار دا نام ہے کہ جان جا سکتی ہے پر آقا دے دین دی آن نہیں جا سکتی. اگر میرے ملک دے پیران تے سیدان نو اس چیز دا احساس ہوئے تے میں کہنا خدا دی قسم ہے میرے ملک دی پارلیمنٹ پیران تے سیدان بھری ہوئی ہے. کاش انہاں نو کوئی دسن والا ہوئے پیر صاحب حسین دے نام دے لنگر کھانے تے جان دے ہو, حسین دے نام تے حق بولنا بھی سکھو. حسین کریم دا وہ جملہ کہ نانا محمد نے فرمایا افضل الجہاد کلمت الحق کے اندر سلطان جابرن, ایک کردار بھی سکھو. اگر ایسا ہوندہ میرے ملک دے پارلیمنٹ بیٹھن والے پیر تے سادات اگر اپنی ڈیوٹیاں نبھان دے, آج فلسطین میں نو جلدہ نظر نہ آندہ, آج برما دا مسلمان زندہ نہ چلایا جاندہ. سب کچھ ہویا کس واسطے کہ آج حسین دے نام لیواتے بڑے ہوئے پر کردار اپنانا لے بہت کم نظر آئے. میں توانو دسنا چاہنا تساں اساں حسین دے لنگر دے ناتے سب کٹھے ہو جانے ہیں. اے پتا ہے کہ حسین نے تتی ریت تے بھی نماز نہیں چھوڑی. وعدہ کر دو جو حسینیوں نماز پڑھو گے. حسین ہوئے جنہیں نوکے نیزہ تے قرآن پڑھیا. وعدہ کر دو قرآن پڑھو گے روزانہ. حسین ہوئے جنہیں نانا دے دین دی عزت واسطے اپنے بچے قربان کرا دیتے نے مگر سرکار دے دین تے حرف نہیں آمن دیتا. تے ساڑھے واسطے آئیڈیل بھی حضور دا گھرانہ ہے. میں کہنا چاہنا ہوں کسی نو گل بری لگے چاہے اچھی لگے, ساڑھے واسطے آئیڈیل ملالہ یوسف زئی نہیں جو میڈیا دن رات اٹھا کے ملالہ. میں کہنا چاہنا ہوں ظالم دے پترو دھیاں تے روزانہ کئی مردیاں پنڈی اچ مریاں تواڈے اکھاں دے سامنے کراچی اچ ڈرون حملیاں دے اندر کئی دھیاں ملالہ تو چھوٹیاں باپ دے ہتھاں میں دم توڑ گئیاں. کیا جو بیٹی ماورائے میڈیا قتل ہوئے ان دی جان دی کوئی قیمت نہیں. میرے نبی دا دین ہے جتھے امیر تے غریب دی جان دی قیمت ایک برابر ہے. اور سن لو آئیڈیل ساڑھے واسطے رسول اللہ دی بیٹی ملالہ کوئی آئیڈیل نہیں. ایک انسانی ناتے نال اسی اتنا کہہ سکتے ہیں کہ انہوں تے حملہ کرنے والے دا کردار غلط ہے. کسی دی بیٹی تے حملہ کرنا انہوں مارنا کوئی اچھا کم نہیں. لیکن جو لڑکی آکھے کہ میں نو باراک اوباما میرا آئیڈیل ہے, جو لڑکی آکھے برکچ میں نو وحشت ہوندی ہے, جو لڑکی آکھے کہ داڑھی والے مرد تو میں نو نفرت ہوندی ہے, میں کہنا چاہنا کہ وہ لوگاں دی آئیڈیل ہوئے گی. میں آنا کسی شریف دی بیٹی اللہ نہ کرے ملالہ جیسی ہوئے. اسی آنے ساڑیاں بیٹیاں ہون تے رسول اللہ دی بیٹی دیاں غلام ہون, انہاں دیاں کنیز ہون, باپردہ ہون تے غیرت مند ہون تے رسول اللہ دے دین نو پھیلان والیاں تے قبول کرن والیاں ہون. انداز بیان گرچہ میرا شوق نہیں لیکن شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. عليهم غير المغضوب عليهم ولا الضالين